الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة والسلام الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر جو مہینہ لگزریا او زمانہ یاد کر جو مہینہ لگزریا او زمانہ یاد کر بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر جو مہینہ لگزریا او زمانہ یاد کر اور کر کے وعدہ بھول گیا ہے تو نال اپنے محبوب دے کر کے وعدہ بھول گیا ہے تو نال اپنے محبوب دے عالم لاہوت والا وعدہ پرانا یاد کر عالم لاہوت والا وعدہ پرانا یاد کر بے خبر غافل
نہ بن اپنا ٹھکانہ یا مل کے پڑھیے بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ اور بلند آواز نال پڑھیے بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر جو مہینہ گزریا او زمانہ یاد کر۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات واجہ کائنات حسن کائنات سیرت بزم کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی بارگاہ دی اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد اج دا اے پقیزہ جمعۃ المبارک دی اندر جڑا موضوع ہے فکر آخرت دے حوالے دے نال ہے۔ فکر آخرت موضوع رکھنے دا مقصد یہ ہے کہ شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات، کہ شاید کوئی نمازی بن جائے، توبہ کرنے والا بن جائے، اللہ دی یاد وچ زندگی گزارن والا بن جائے۔ فکر آخرت نو ہمیشہ انبیاء نے یاد رکھیا۔ پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم خود بخشے ہوئے نبی ہو کے تے ہر وقت اللہ تعالی دی بارگاہ دے اندر روندے رہندے سن، آخرت نو یاد کردے رہندے سن۔ تو جے نبی آخرت نو یاد کردے تے امتی دی تا اس نالو حق زیادہ بند ہے، کیونکہ امتی گناہگار بھی ہے۔ تو جے امتی گناہگار ہے تو جے فکر آخرت نو یاد کرے تے پھر رب بخشن ہارے، پھر تہاڈا اور میرا مالک بخشن ہارے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کل من علیہا فان، فرمایا کہ ہر چیز نے فنا ہو جانا ہے، نہ پہاڑ رہ جانے نے، نہ کوٹھیاں تے محل رہ جانے نے، نہ کوئی چند پرند رہ جانا ہے۔ فرمایا کہ ہر چیز نے فنا ہو جانا ہے، نہ کوئی پھول رہ گیا نہ کوئی پھل رہ گا، ہر چیز نے فنا ہو جانا ہے۔ ساڑی آکڑ، ساڑیاں مغروریاں، یہ سب کچھ ٹوٹ جانیاں نے، جڑیاں آج ساڑے وچوں ختم نہیں ہو رہیاں، اے ان قریب ٹوٹن والیاں نے، ان قریب اے ختم ہون والیاں نے۔ ساڑے اندروں جڑا غصہ ختم نہیں ہوندا، ان قریب اے غصہ ختم ہون والا ہے۔ ان قریب ساڑا سر چکن والا ہے جڑا کدی چکن واسطے آیا نہیں۔ ان قریب اسی پھٹے تے عاجز ہو جانا ہے، سانو لوگاں نے لٹا کے ساڑے کپڑے پھاڑ کے اتار لینے نے، اینا عاجز اللہ نے سانو کر دینا ہے۔
کہ اے بندیا اج کدھر گئی تیری وہ آکڑ کے تو اج لیٹیاں ہویا ہے لوگ تیرے کپڑے بھی پھاڑ کے اتار رہے نے تینوں فکر ہی کوئی نہیں تو روک بھی نہیں سکدا تو اوہی بندہ ہے کہ جڑا کہندا سا میرے گریبان کوئی ہاتھ نہیں پا سکدا میرے کولو کوئی اچھا بول نہیں سکدا تے اج ویکھ لے کپڑے بھی تیرے اوہی لوگ پھاڑ کے اتار رہے نے تیرے وچ اج طاقت نہیں اج تیرے چ ہمت نہیں کہ تو اپنے آپ نو بچا سکے اج تیرے جسم تو اسی طرح لباس اتاریا جا رہا ہے کہ جویں تینوں تو پیدا ہویا بغیر لباس تو اج تیرے گھر والے تینوں بغیر لباس تو کرن لگے نے نہلان لگے نے بغیر لباس تو تینوں کرن لگے نے اے میرے بھائیو تہاڈے اور میرے واسطے جڑی فکر آخرت ہے وہ یہی ہے کہ اللہ دی ذات تو ڈر کے رہنا ہمیشہ اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ جھک کے رہنا عاجزی جڑی یہ اللہ نو بڑی پسند ہے عاجز ہو کے رہنا اللہ نے قرآن مجید اندر ارشاد فرمایا وما هذه الحیات الدنیا الا لہو ولعب اللہ نے ارشاد فرمایا کہ اے دنیا وسن دی جگہ نہیں فرمایا کہ اے دنیا ایک کھیل ہے ایک تماشا ہے ایتھے فرمایا کہ دل نہ لگائیں آج کوئی بھی سعودیہ میں چلا جائے باہر دے ملک چلا جائے یا ایتھو کوئی کاروبار کرنے واسطے چلا جائے تو اتھے جا کے سستی روے اتھے جا کے کماوے بھی کچھ نہ پچھے کار والے بھی پریشان ہونا آن والی جڑی ہوندی زندگی ہے جدو 2 یا 3 سال یا 4 سال باہر دے ملک لگا کے آوے لیکن ادھر سستی کر کے آ جائے کماوے بھی کچھ نہ کام بھی کچھ نہ کرے اونجی آ جائے تے گھر آ کے پھر وہ پریشان رہے گا پچھتاوے گا کہ میں گیا بھی تے کام بھی کوئی نہیں کر کے آیا کما کے بھی کچھ نہیں لے کے آیا بس انجی ہے کہ اللہ نے سانو ایتھے عمل تے نیک عمال کرنے واسطے اللہ نے سانو بھیجیا ہے یہ دنیا ایک مسافر خانہ ہے جی اسی ایتھے دنیا دے وچ رہ کے سستیاں کیتیاں اسی نیک عمال نہ کیتے تے پھر کل قیامت والے دن سانو پچھتاوا ہی ہوئے گا اور کچھ نہیں ساڑھے پلے ہوئے گا اے پرانے وقت دے وچ کسے مائی دا گھر دے وچ چرخا خراب ہو جانا نا جن دے نال پونیاں کت دیاں سن تے نال دے ہمسایاں دے کولو انہیں چرخا لینا کہ میں پونیاں کتنیاں نے ذرا تھوڑی دیر نا ادھار چرخا دے آجے تے او چرخا لے کے تے مائی نے پونیاں جڑیاں نے او کتنیاں تے چرخا واپس کر دینا او چرخا کیوں واپس کیتا کیونکہ او سائیاں دا سی ادھار سی اے جڑے ساڑھے اندر روح ہے نا اے ہدار ہے اے اس مالک دیئے اللہ نے سانو ایسے واسطے دیتی ہے کہ اسی این دے نال نیکیاں جڑیاں نے پننیاں نے نیکیاں کٹھیاں کرنیاں نے این دے نال تے مالکہ نے چرخہ اے لے لینا روح والا ان قریب ٹائم آنے والا ہے مالکہ نے ساڑھے کو لو اے چرخہ واپس لے لینا ساڑھے پلے کچھ نہیں رہنا تے جے اسی نیک عمال کرانگے نیک عمال کرانگے اچھی زندگی گزارانگے تے پھر ہر کوئی قبر تو بھی گزر کے آکھے گا قبر تو گزر کے آکھے گا کہ دیوے بالدے صدا فقیران دے جے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دے غلامی دے اندر اسی اپنی زندگی نو گزاریا تے پھر ہر کوئی گزرن والا یہی کہے گا کہ اے دیوے بالدے صدا فقیران دینے تو میرے نبی پاک نے فرمایا کہ میں عرض کر دے ہوندے سن یا اللہ میں فقیری نو زیادہ پسند کرنا فقیری نو
اور میں اس حال دے وچ ہی راضی ہاں اور شکر کرنا میں تیرا۔ تو اج اللہ تعالیٰ نے اتنی نعمتاں دتیاں، اتنا کچھ رب تعالیٰ نے سانو دیتا، لیکن سانو فکر آخرت یاد نہیں۔ اللہ نے ارشاد فرمایا وما هذه الحیات الدنیا الا لہو ولعب، فرمایا کہ اے دنیا ایک کھیل ہے، ایک تماشا ہے، اے وسن والی جگہ نہیں۔ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ، بولیے ذرا سبحان اللہ۔ فرمایا کہ تیرے واسطے آخرت بہتر ہے اگر تو سمجھے تھے۔ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ لَوْ كَانُوا يَعْلَمُونَ، فرمایا تیرے واسطے آخرت بہتر ہے، لَوْ كَانُوا يَعْلَمُونَ، تیرے واسطے آخرت بہتر ہے جے تو سمجھیں، تیرے واسطے آخرت بہتر ہے۔ عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ، آپ نے جدو اس دنیا دا رنگ پیش فرمایا نا ان آیات دے اندر سنا دیا، جو بولو سبحان اللہ۔ عارفان دے سلطان نے فرمایا، آپ نے فرمایا ادی لعنتیں اس دنیا تے پوری دنیا دارا تے جنہ راہ مالک دے خرچ نہ کیتے او لیسن غضب دیا مارا وہ پیوماں کولو اے پتر کو ہاوے اے پھٹ دنیا مکارا وہ جنہ درد دنیا دی ایک ہی باہو اویو لیسن باغ بہارا ہو۔ فرمایا کہ ادی لعنت اس دنیا ہوتے، مولا علی فرماندے نے کہ دنیا تے آخرت اے دوویں سکیاں بہناں نے، تے ایک مرد دے نکاح دے وچ دوویں اکٹھیاں نہیں رہ سکدیاں ایک ٹائم۔ دو سکیاں بہناں ایک مرد دے نکاح دے وچ اکٹھیاں نہیں رہ سکدیاں۔ تو فرمایا کہ اے دنیا والیو، اس دنیا دے اتے آخرت نو ترجیح نہ دیو۔ فرمایا کہ آخرت دے اتے اس دنیا نو ترجیح نہ دیو، اپنی آخرت نو یاد کرو، سنبھالو، ورنہ کل قیامت والے دن ہوئے گا یا اللہ ایک باری واپس جان دے نماز پڑھ کے آواں گا، ایک باری یا اللہ واپس جان دے روزہ رکھ کے آواں گا، نیک اعمال صالح اعمال کر کے آواں گا۔ اللہ فرمائے گا ہون نہیں، ہون نہیں، ہون ٹائم ختم ہو گیا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک دن قبر تے حشر دا ذکر شروع کر لیا، تے حضرت عمر فاروق کولے بیٹھے ہوئے عرض کردے نے سونیا قبر دے وچ میرا حال کی ہوئے گا؟ حضور نے فرمایا کہ اے عمر تو قبر وچ بھی محمد دا غلام ہی ہوئے گا۔ اچھا بولنا ذرا، قبر دے وچ بھی تو میرا غلام ہی ہوئے گا۔ تے حضرت عمر فاروق نے بول کے عرض کی دی سونیا پھر فرشتیاں نو آ لین دے، میں انہاں نو یہی کہنا ہے کہ فرشتیوں میرے کو کی پوچھ دے ہو، میں محمد عربی دا غلام۔ فرمایا کہ قبر دے وچ فرشتیاں نو ایک باری آ لین دیو، تے قبر وچ پھر میں یہی بولاں گا کہ میں کملی والے دا غلام ہاں۔ تے جے اگر فرشتے آ کے قبر دے وچ سانو سوال کرن تے جب ساڈے لباں دے وچ اے لفظ نکل گیا نا اسی حضور دے غلام تے بیڑا پار ہو جاوے گا، بیڑا پار ہو جائے گا۔ تے عمر فاروق کی کہندے نے کہ قبر وچ آ کے جدو اے پوچھے آ نکیراں، بھائی قبر وچ آ کے جدو اے پوچھے آ نکیراں
قبر وچ آ کے جدو اے پوچھیا نکیرا میں پھٹ بولنا مصطفیٰ دا فقیرا میں پھٹ بولنا مصطفیٰ دا بھائی سبق یاد کر لو مل کے پڑھو میں پھٹ بولنا مصطفیٰ دا اچھی آواز نال بول کے دسو میں پھٹ بولنا مصطفیٰ دا فقیراں رب کعبہ دی قسم ہے جدوں قبر وچ الفاظ لباں چوں نکل گیا مول پہ جائے گا فم پھٹ بولنا مصطفیٰ دا فقیراں قبر وچ آ کے جدوں اے پوچھے نکیراں میں پھٹ بولنا مصطفیٰ دا قبر دے وچ اے بولیا ادو ہی جاوے گا جدو کملی والے دے رات چل کے ویکھیا ہوئے گا اے قبر وچ ادو ہی لباں چ وچوں الفاظ نکلنے نے جدو کملی والے دے نقش قدم تے چل کے ویکھیا ہوئے گا نا حضور دے تے پھر ادو قیامت نو لفظ اے ہی نکلن گے قبر وچ بھی اے ہی نکلن گے کہ میں پھٹ بولنا مصطفیٰ دا فقیراں گرامی قدر حضرات اللہ نے ارشاد فرمایا کہ یہ دنیا ایک کھیل ہے ایک تماشا ہے پاک پتن دا لاڑا بابا فرید گنج شکر تے انہاں دے نال بابا گرو نانک ہندوؤں دا جڑا بابا سی نا یہ دونوں اکٹھے ہی جا رہے ہیں تے رستے دے اندر ایک کھوپڑی ویکھی زمین تے پئی ہوئی تے ان دے وچ پرندے چنجا مار رہے پرندے بابا فرید اس سر دے کولے اس کھوپڑی دے کولے کھڑے ہو کے کہنے لگے کہ اے گرو نانک ہندو جاننا ہے اے جڑی کھوپڑی ہے کندی ہے انہاں نے کہا نہیں جی میں نہیں جاندا انہاں نے کہا کہ اے فلانے بادشاہ دی اے نکرانی سی تے اس بادشاہ دی بیٹی دی اکھ دے وچ سرما پان لگی تے او سرمے دانی دی او جڑا جندنا سرما پائی دا ہے ان دی ایک چونج جڑی سی نا او بس تھوڑی جی اکھ دے وچ لگی اکھ چوب گئی تے اس بادشاہ دی جڑی بیٹی سی انہیں اپنے والد نو آ کے شکایت کی تھی کہ اے نکرانی اے لونڈی جدو میری اکھ وچ سرما پان لگی نا انہیں میری اکھ نو چھپا دیتا تے بادشاہ نے انہوں قتل کروا دیتا تے آج ویکھ لے کہ ان دے سر دے وچ جڑا ہے پرندے چنجا مار دے پہنے تے فکر کوئی نہیں پرندے نو ہٹا نہیں سکتا تو گرامی قدر حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں ہمیشہ سانو اللہ اور اس دے محبوب دی یاد دے اندر اپنے ہر لمحہ نو جڑا نہ گزارنا چاہیے حضرت عمر فاروق سرے بازار جا رہے تے رستے وچ نہ دیکھیا کہ غلام وک رہے تے ایک غلام خرید لیا تے فرمایا کہ بیلیا تیری ڈیوٹی صرف اینی ہے کہ تو میں نو ہر روز نہ صرف موت یاد کروانی ہے اس غلام نے روزانہ فجر دی نماز تو بعد جدو ویکھنا انہوں نے کہنا حضور موت یاد ہے آپ نے فرمانا ہاں میں نو یاد ہے وقت گزردا جا رہا تے ایک دن حضرت عمر فاروق فرماندے نے کہ جا بیلیا تینو آزاد کیتا جا تینو چھڑ دیتا جا انہیں کہ حضور تانوں موت انہوں یاد کون کروائے گا حضرت سیدنا عمر فاروق نے فرمایا آج جڑے ویلے میں صبح اٹھیاں میں جڑے ویلے صبح اٹھ کے اینا ویکھیا ہے کہ میں ویکھیا میری داڑھی دی اندر ایک سفید وال آ گیا کہ میں ان دل وچ خیال کیتا ہے کہ آخری پیغام ہے اے جڑے
سفید والا گیا آخری پیغام ہے ہن میں اس دنیا تو جان والا ہن جدوں بھی میں آخرت نو یاد کرنا ہے جدوں بھی موت نو یاد کرنا ہوئے گا میں اینا ویخ اپنے سفید داڑھی ویخ لواں گا میں وال ویخ لواں گا مینوں موت یاد آ جائے گی آج تے داڑھی دے سارے وال چٹے ہو گئے موت دے فکر ہی کوئی نہیں آنکھوں نماز پڑھو کہندے نے کل پڑھاں گے جو ویلے رمضان شریف دا مہینہ آ جائے اگر کئیے روزے رکھ لو کہندے نے روزہ کل رکھاں گے نماز کل پڑھاں گے جا جا کے قبرستان وچ چھاتی مار کے ویکھ لو انج دے بڑے ملن گے جڑے کہندے نے کل پڑھاں گے لیکن انہاں دی زندگی وچ کل آیا ہی نہیں جڑے ویلے رات نو ستے نے انہاں دی جا اکھ قبر دے وچ کھلی ہے حضرت عمر فاروق دا ایک وال چٹا ہویا اللہ دی بارگاہ وچ روندے نے آخرت نو یاد کردے نے قبر نو یاد کردے نے اج تے ساری چٹی داڑھی ہو گئی اج آکڑ ٹٹدی نہیں اج جڑا ساڈے وچوں غصہ ختم ہی نہیں ہوندا اج آکڑ ختم ہی نہیں ہو رہی اج تکبر ختم ہی نہیں ہو رہا اج حسد ختم ہی نہیں ہو رہا تے بابے فرید دی روح تڑپ گئی تے آپ فرماندے نے اٹھ فریدا ستے تیری داڑھی آئی بول اے اٹھ فریدا ستے تیری داڑھی آئی بول تیرا اکا نیڑے آ گیا تیرا پچھا رہ گیا ہی تو اج چٹیاں داڑیاں ہو گئیاں آکڑا نہیں مک رہیاں سفید داڑیاں ہو گئیاں غصہ نہیں ختم ہو رہا غرور تے تکبر حالی تک بھی کٹ کٹ کے بھریا ہے 22.5 لاکھ مربے دا مالک میل دا اٹ دا سرانہ بنا کے زمین تے سو جاندا ہے جنوں عمر کہندے نے انہاں نے غرور دا ہی لک توڑ دیتا تکبر دا انہاں نے لک توڑ دیتا تے آن والے لوگاں نے بھی دسیا کہ اس دنیا دے نال دل نہ لگایا جے ورنہ قبر دے وچ ہڈیاں پیس جان گیاں ہیں اے ہڈیاں اے غرور اے تکبر اے حسن اے جڑے آج نوجوان فشلاں کروا تے اپنے چہرے تے اپنے جسم تے چمک لے کے آن والے بچیا قبر وچ جان دی دیر ہے بچھواں نے تے سپ نے تے کیڑیاں مکوڑیاں نے اے کھا جانا ہے اے انہاں دا رزق بن جانا ہے جے تو چاہنا ہے کہ کیڑے مکوڑے تیرے تک پہنچ بھی نہ ہوئے تے پھر کریمہ دا تے انہاں دا رنگ نہ چڑھا محمد عربی دی غلامی دا رنگ چڑھا اچھا بولو ذرا ہاتھ چوکے بولو اگر تو چاہنا ہے کہ قبر سونی ہو جائے قبر روشن ہو جائے فرشتے آ کے پوچھیں ما کنتا تقول فی حق حاضر رجل اے ماہی دے بارے تیرا کی خیال ہے ماہی بول کے کہے میرے کو لو پوچھو میرے واسطے ساری زندگی گزار کے آیا رنگ ساری زندگی میرا چڑھا کے آیا میں اندہ رنگ پھر دوبارہ انجی پیش کرانگا کہ جے اسی کملی والے دی یاد دے اندر حضور دے رنگ دے ویچ رنگ کے زندگی گزارانگے تو پھر قبر ویچ یہی کمانگے کہ قبر ویچ آکے جدوں اے پوچھے آن کی ران قبر ویچ آکے جدوں اے پوچھے آن کی ران اے پھٹ بولنا مصطفیٰ دا فقیران بھائی پھٹ بولنا مصطفیٰ دا ایک باری سارے اچھی آواز نہ لکھو میں پھٹ بولنا مصطفیٰ دا
बस ये सबक याद कर लो, सबक याद कर लो। जिंदगी का कोई पता नहीं, किसी वेले भी सांस बंद हो जाना है। तो जदों भी साह बंद होवे कबर विच टुर जाइए, उधरों फरिश्ते आ जान साडे लबा ते ही होवे कि मैं फट बोलना मुस्तफा दा। बड़े बड़े बादशाह, बड़े बड़े हस्तियां टुर गई ने, जिन्हां लई तो पाप कमाए किथे ने तेरे घर दे। ये वक्त आने वाला है कि जिन्हां वास्ते तू सारी जिंदगी नमाज़ां नूं ज़ाया कीता, जिन्हां वास्ते तू रोजे छड्डे, नमाज़ां नूं ज़ाया कीता, लोगां नाल लड़िया, लड़ाइयां लईयां, झगड़े कीते, अज वो किथे ने तेरे घर दे। ये पुछया जाएगा। बस बंदे दे मरण दी देर होंदी है, तुहाडे ते मेरे अखां दे सामने सारा मामला है कि जल्दी करो, बस चुको, जल्दी करो। तेरे ते मेरे कफन दी जड़ा कफन सानू पहनाया जाता है, उनकी औकात इतनी है कि एक अद्धा टुकड़ा भी कफन का बच जाए तो लोग घर रखना पसंद नहीं करते, आंदे ने मस्जिद च रखो। हालांकि है कपड़ा, पर उस कपड़े तो भी उस टाइम डर लग रहा होंदा है कि घर विच ते जेड़े साबन दे नाल, एक साबन नाल सारे घर वाले नहा लैंदे ने, ते अज मुर्दे नूं ओ जेड़ा साबन लग्या घर वाले वो साबन रखना पसंद नहीं करते। केड़ा गरूर ते केड़ा तकब्बर है साडे अंदर जेड़ा खत्म क्यों नहीं हो रहा? इनू तोड़ दियो। आज सी न महबूब नू बड़ी पसंद है और अल्लाह नू ते बहुत ही पसंद है। ए आकड़, ए मगरूरी, ये सब खत्म होने वाली मेरे भाइयों। ते वक्त की होना है? पुत्रा भी कहना कि जल्दी करो, रिश्तेदारा ने कहना जल्दी करो। बस जदों तक तेरी ते मेरी मैयत नू चुक के दफना के वापस नहीं ना आंदे, उतनी देर तक ही बस जड़ा को थोड़ा बहुता गम है। बाकी उइयो ही पूरा साडा ते उंदे ते ही गल्लां, उंदे ते हसी मजाक, उत्ते ही हुक्का पीता जा रहा। कोई तेरी ते मेरी याद नहीं होनी। वक्त आवेगा, कुल्लां दा खत्म होवेगा, दूसरे दिन बस थोड़ी जी याद होवेगी, फिर दूसरा खत्म होएगा, फिर तीसरा होवेगा। 40वें दे खत्म तो बाद साल बाद किधरे तेरे पुत्र दी तैनूं याद आ जावे ते तेरे वास्ते हाथ चुक के कोई खत्म या दुआ करवा लेवे, वरना कोई नहीं। जिन्ना लई तुसी और मैं पाप कमाए हो किथे ने साडे घर दे, बस ए लफज बोले जाने ने। नौजवानों मैं दरांगे इंजी पेश करना कि कबर दे विच दफना के बस इंजी होवेगा कि लब्बी मुक्की ए मिट्टी पाके ते करसन ठेर उचेरा ए पढ़ दरूद खरानो यास ते मुड़ नहीं पाना फेरा। बस ऐ ही होना है, फिर किसे फेरा नहीं पाना। किसे वास्ते पाप ना कमा, अपने वास्ते अमाल कमा। बस औलाद वास्ते जिथे रोजी कमांदे हो, इबादत है, नाल उस इबादत नूं भी जारी रख जिहड़ी रब ने तेरे ते मेरे ते फर्ज कीती है। यार पुत्र वास्ते किसी चौधरी के सामने, किसी सरदार दे, किसी बादशाह दे, किसी फैक्ट्री वाले दे सामने चुकदा फिरना है, सारा दिन करना है, तनख्वाह मिलेगी, पैसे मिलणगे, सारा दिन सर करके अपने पुत्र वास्ते रोजी कमाना है। अपने पुत्र वास्ते सारा दिन चुकना है। कदी अपने वास्ते भी चुक के वेख, बोलो जरा, गल है कि नहीं? कदी अपने वास्ते भी चुक के वेख। उस रब की बारगाह विच चुकना तेरा काम है, तेनों किसी दे अगे नहीं चुकन देन लग्या। फिर अज जदों दे असीं लोगां दे सामने चुकन लग पे ना, रब दे सामने असीं चुकना छोड़ दिता है, उदों दी साडी कदर नहीं रहेगी। इंसान नूं अल्लाह ने हर चीज़ तो अफजल बनाया है। लक़द खलक़नल इंसान फी अहसन तक़वीम। अल्लाह ने इंसान नूं सारे नालों अहसन सूरत वाला बनाया। इंसान ने अपनी कदर चुक के दुनियादारां दे अगे चुक के खुद ही खत्म कर ली।
काश कदी दुनियादार दे सामने ना झुकदा, सिर्फ मालिक दी बारगाह विच झुकदा रहिंदा ते अज किसी ऐरे वगैरे दे कदमां विच झुकण दी लोड़ नहीं सी पैणी। रब ने तेनू खजानियां दे मालक इतना बना देना सी कि तेनू किसी दे सामने झुकण दी लोड़ नहीं पैणी सी। एक वाकया बड़ा मशहूर है, उलमा कोलों तुसीं सुनिया होवेगा। हजरत इब्राहिम बिन आदम बादशाह और हजरत समाक अल्लाह दे वली गुजरे ने, वो हजरत हारून रशीद बादशाह दे कोले चले गए ते बादशाह तखत ते बैठ के ना ते पानी मंगवाया बादशाह ने कि मेरे वास्ते पानी लैके आओ। ते हजरत समाक कहने लगे कि ओए बादशाह हारून रशीद बादशाह, एक सवाल करा, तुसी बादशाह हो ते इहदा जवाब दिओ ना जरा। उन्हें आख्या जे तुसी जंगल विच होवो ते अचानक तुहाडे कोल सवारी होवे या वो मर जाए, अचानक तुसी रस्ते भुल जाओ, तुहानू प्यास लगे, तुहाडे कोल पानी ना होए, तुसी जमीन ते डिग जाओ, अचानक कोई कोलू गुजरे, जदों तुहाडी मौत बिल्कुल करीब हो जाए, तुसी मरन वाले हो जाओ, अचानक कोई कोलू गुजरे ते पानी दा घोट उहदे कोल होवे ते तुसी की करोगे? फरमाया कि जे मैनू ओ कवे ना अद्धी बादशाही दे दे ते घुट पानी दा, ते मैं अद्धी बादशाही दे के घुट पानी दा ले लांगा। ते उन्हें क्या जे ओ घुट पानी दा पी लेवे ते तेरा पेशाब बंद हो जाए, ते फिर उन्हें क्या कि मैं फिर कहांगा हकीम नू कि सारी बादशाही ले ले, पर मेरा ये पेशाब दे कतरात खोल दे। उन्हें आख्या जा ए बादशाह, एक पेशाब दे कतरे दी मारे सारी तेरी दौलत ते बादशाही। जिन्हें ते गरूर ते तकबर है। फरमाया कि एक पेशाब दा कतरा बंद हो जाए ते सारी बादशाही एक पेशाब दे कतरे तो जांदी हो तेरी। उन्हां दा अल्लाह दे वलियां दा समझाण दा तरीका भी बड़ा निराला सी, पर समझाईदा ते अज भी है, पर जे असीं समझिए ते बड़ा कुछ साडे वास्ते। हजरत इब्राहिम बिन आदम बादशाह गुजरे ने, ते आप एक बादशाह सी ते वो अपने उसने खिड़की विचों झाती मार के वेखिया ते एक बंदा जमीन ते लेटिया होया बाहर, रात सर्दी दी यख रात है। वो बादशाह उनके करीब आया, उन्हें आख्या हाँ भाई बेलिया सर्दी तेनू बड़ी लग रही होगी। उन्हें आख्या जी सर्दी तो लगती है, जिंदगी तो तेरी सही तरह नहीं ना गुजरती होनी। वो फकीर ने कहा बादशाह तेरे नालों चंगी गुजरती है, तेरे नालों चंगी गुजरती। उन्हें आख्या किवें चंगी गुजरती है? मैं महल दे विच ते महमली बिस्तर ते लेटन वाला, तू जमीन ते लेटन वाला, तेरे कोले बिस्तर भी मौजूद कोई नहीं। उन्हें आख्या बादशाह जदों तैनू सर्दी लगदी है ना रात नू, तू बिस्तर लै लेना, जदों मैनू लगदी है मैं उहदी याद विच बह जाना है, मैं उहदी याद विच बैठ जाना। दस तेरी बादशाही सोहनी है कि मेरी बादशाही सोहनी है? फरमाया कि जदों सानू सर्दी लगदी असीं उहदी याद विच, जदों तैनू लगदी तू बिस्तर लैके लेट जाना है। तो हजरत इब्राहिम बिन आदम बादशाह सन ते बड़ा नरम बिस्तर सी, तो नुकरानी नू कहा कि ए जरा कमरे दी सफाई कर। लौंडी नुकरानी कमरे दी सफाई कर रही। नुकरानी ने जदों ए महमली बिस्तर ते हाथ फेरे ते बड़ा नरम बादशाह दा बिस्तर सी, तो नुकरानी ने कहा आज तक इंज दा बिस्तर ते सौ के वेखिया नहीं, ते क्यों ना मैं आज थोड़ी दो घड़ियां लेट जावां। बादशाह केड़ा वेख रहा है? बस एवें बस लेटी ते अख लग गई, नरम बिस्तर सी, अख लगी। बादशाह आया, उन्हें वेखिया मेरे बिस्तर ते तो नुकरानी लेटी है। जिल्लाद नू बुलाया, इनू कोड़े मार, इनू उठा। ग्रामी कदर हज़रात, बादशाह जड़े वेले जिल्लाद नू बुला के उन्हें कोड़े मरवा रहे हैं, ओ नुकरानी नाले हसदी है, नाले नुकरानी रोंदी है। बादशाह ने किया नाले रोनी है नाले हसनी है, वजह की है? ते नुकरानी कह लगी मैं रोनी हाँ कि मैनू जिल्लाद मार रहा है। फरमाया फिर हसनी क्यों है? कहन लगी मैं हसनी इस वास्ते हाँ कि मैं दो घड़ियां लेटी हाँ, इन्नी मार पई है, जिन्हों सारी जिंदगी गुजर गई उनका की बनेगा? जिन्हों सारी जिंदगी इत्थे लेटदियां गुजर गई उनका की बनेगा? ते उनका भी की बनेगा जेड़ा कदी फजर वेले रब नू याद ही नहीं जेड़ा करदा, अपने बिस्तर दे विच लेटे रहिंदा, रोटी वास्ते नाश्ते वास्ते मुंह धोंदा है, खान वास्ते मुंह धोंदा है,
ਤੇ ਜਿਹੜੇ ਰੱਬ ਨੇ ਰਿਜ਼ਕ ਦਿੱਤਾ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਉੱਠ ਕੇ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਮੂੰਹ ਧੋਣ ਵਾਸਤੇ ਕੋਈ ਰਾਜ਼ੀ ਨਹੀਂ ਹੋ ਰਿਹਾ। ਆਪਣੇ ਮਾਲਿਕ ਤੋਂ ਰੁੱਸ ਕੇ ਕਿਉਂ ਜਾਂਦੇ ਹੋ? ਐ ਮਾਲਿਕ ਨੇ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਦਿੱਤੀ? ਹਰ ਨਿਮਤ ਦਿੱਤੀ ਹੈ। अब पिछला वक्त याद करो जदों साड़ियां बीबियां या साडे बजुर्ग दूरों पानी लैके आंदे सन, अपने सिर ते पानी चुक के ले आंदे सन। घर दे विच जदों पानी दी किल्लत हुंदी सी, अज घर घर पानी मौजूद है। रब दी कितनी नेमत है बड़ी है। ते फकीरी हर घर दे विच सब तो ज्यादा, ते पिंड दे विच कोई चौधरी कोई सरदार होना ते एक ही होना। ते अज अल्लाह ताला ने सारे नूं चौधरी ते सरदार बनाया। हर कोई अपनी अपने यानी कि अपनी जुरत और बहादरी अपने मालो दौलत जी रहे हैं। अल्लाह ताला ने हर किसी नूं खजाने दिते ने, हर कोई किसी दा मुहताज नहीं। ते फिर भी अपने मालिक तो रोस इंसान क्यों जा रहे हैं? आखिर मर के भी उनकी बारगाह विच जाके पेश होना है ते दुनिया विच ही उनदा ही होके रहे। हजरत इब्राहिम बिन आदम दे दिल ते चोट लग गई, लेटे नींद ना आवे, इंज पासा मारे इधर पासा मारे, नींद ना आए। अचानक ही छत ते किसी दी चलन दी आवाज आ रही है, किसी जुत्ती दी आवाज, चलन दी आवाज किसी दी आ रही। खिड़की खोली है, खिड़की खोल के इंज उत्ते मुंह करके कहने लगा कोई नूरी मखलूक है, उत्ते कोई नूरी मखलूक है। आवाज मार के कहते ने कौन हो? उन्हें क्या बादशाह सौ जा साडा ऊंट गुम होया है, असी ऊंट लभ रहे हैं। ते बादशाह इंज करके वेख के कहन लगा ओए कदी जमीन ते गवाचे ऊंट भी छत्तां ते लभदे ने। ते आवाज आई जे जमीना ते गवाचे ऊंट छत्तां ते नहीं ना लभदे ते फिर इंज सुतियां रब भी नहीं लभदा, इंज सुतियां रब भी नहीं लभदा। आ साडे कई है, साडे विच बैठे ने, मेरे तो बगैर काम कर ही कोई नहीं सकता। अख बंद होने की देर काम करने वाले बड़े। ये गफलत है, ये गफलत है, रब की बारगाह विच गफलत है। जेड़ा बंदा 4-5 घंटे बाद हर नमाज दरम्यान दे विच 3-4 घंटे का वक्फा है, हर 3-4 घंटे बाद जेड़ा अपने मालिक वास्ते 10-15 मिनट अपने रब वास्ते नहीं कढ़ सकता, उनदे नाल भी कोई वड्डा बदकिस्मत बंदा है कोई अपने मालिक वास्ते। ते सारा दिन दुनिया के मालिक सारा दिन बीवी बच्चे माँ बाप बेलियां दोस्तां नूं सारे नाल यार मिलना है। ते जे तू नहीं मिलदा आके ते अपने रब नाल ही नहीं मिलदा, सारा दिन सारे नूं मिलना है। असी सानू रस्ते विच गुजरदे यकीन करो कोई चाह दी प्याली सवेरे सवेरे पिया देवे ना, तो सारा दिन दसदे फिरांगे फलाने बंदे ने यार अज सानू चाय पिला दी, बोतल पिला दी। यार जड़ा एक दिन एक बोतल पिलावे सारा दिन तारीफ करना, जेड़े रब ने मां दे शिकम विच भी तेनू खिलाया ते पिलाया उनकी गल ही कोई नहीं है। उस मालिक की याद ही कोई नहीं जिन्हें मां दे पेट दे विच भी तेनू संभालिया, फिर मां दी गोदी दे विच तू हाली आया ही नहीं ते तेरी खुराक मां दी छाती विच पहले उस मालिक ने रखी है। फिर तू हाली तक गंदम तो खाना शुरू नहीं किए, उस मालिक ने तेरा हिस्सा जड़ा ना वो पहले दुनिया ते भेज दिता कि मेरा बंदा आया, इन्हें अगे अपना खाना भी, इसने अपना रिजक भी खाना है। अपने मालिक तो दूर ना जा, दौड़ ना, तू अपने मालिक दा इतना वफादार हो जा, बस अजान दी आवाज तेरे कन्ना च पवे, तेरा दिल भड़क उठे, दौड़ के मस्जिद विच आ जावे, मेरा मालिक मैनू पे बुलांदा है, मेरा रब मैनू बुला रहा है। फिर तेरा इश्क रब नाल कामिल ते मुकम्मल होवेगा कि जदों अजान होवे ते तेरे रब दे वल्ले दौड़ लग जाए, दौड़ लग जाए। तू सफर विच होवें, तू हजर विच होवें, तू घर होवें, तू बीवी बच्चियां कोल होवें, तेरा इश्क उदों मुकम्मल होना है कि तेरा बच्चा रो रहा होवे ते बीवी दी गोदी विच रख के आखे इनू संभाल, मेरा रब मैनू बुलांदा पिया। तेरा इश्क उदों मुकम्मल हो जाएगा, मेरा मालिक मैनू बुला रहा। हजरत इब्राहिम बिन आदम उन्हें आख्या कि सुतिया होया रब नहीं मिलते होंगे, नरम ते महमली बिस्तर ते कदी रब नहीं मिलते होंगे। बादशाह 2 चोटां इको रात दे विच लगियां ते सुबह के टाइम ते बैठा तखत के उपर सोच विच रात दे दोवें सोचां लैके बैठा होया, दोवें सोचां। एक बुजुर्ग आया चोला पहने होया सबज रंग का, किताबां च मैं पढ़िया हजरत खिजर अलैहिस्सलाम सन।
انہوں نے آ کے آخیا کہ اے بادشاہ آ تیرا مسافر خانہ جڑا آ والا آ محال ہے مسافر خانہ مینوں چنگا نہیں لگیا. انہیں آخیا کہ میرے باپ دادا نے اتنے کروڑاں روپیے لگا دیتے, اتنا پیسہ لگا دیتا, تے تینوں اے مسافر خانہ نظر آ رہا ہے؟ انہیں آخیا جے اے مسافر خانہ نہیں ہے گا تے تیرے تو پہلے بادشاہی کنے کیتی؟ انہیں آخیا میرے والد نے. اس تو پہلے کنے کیتی؟ میرے دادے پڑدادے نے بادشاہی کیتی ہے. انہیں آخیا پھر او کتھے نے؟ انہیں آخیا او ٹر گئے. انہیں آخیا جتھے رکدا ہی کوئی نہیں انہوں میں مسافر خانہ نہ آکھا تے ہور کی آکھاں, جتھے رکدا ہی کوئی نہیں. گرامی قدر حضرات, اج سانو دنیا دیاں اج ساڈے حالات انج ہو گئے نے کہ سورج دیوار تے پی رہے نا, سانو انج لگدا پیا کہ سورج دیوار دے وچوں نکل رہا ہے. اسی آسمان دی طرف دیکھنا چھوڑ دیتا تے اسی دیوار والے ویکھن لگ پیا, انج لگدا جویں دیوار دے وچوں سورج پہ نکلدا ہے. تے بس او جویں جویں سورج ٹل جاندا دیوار تے اندھیرا چھا جاندا, اسی اسے غفلت دے وچ ڈبے ہوئے ہاں. تے کدی اسی آسمان والے سورج والے ویکھیے تے آسمان والے چن والے ویکھیے نا, اے نعمتاں رب دی ویکھیے جن نے دن نو گرمی دیتی, رات نو ساڈے واسطے ٹھنڈا چن دیتا ساڈے سکون واسطے. کدی اسی رب دیاں آ نعمتاں ویکھیے نا تے کدی نا شکری کریے ہی نہ. بادشاہ نے کیا کہ انہیں کیا آ کے کہ انہوں میں مسافر خانہ نہ آکھا تے ہور کی آکھاں جتھے رکدا ہی کوئی نہیں. تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے, آپ فرماندے نے اے دنیا اے مسافر خانہ, کوئی آوے کوئی جاوے, تے کس دا ایتھے زور محمد, ایتھے پکے ڈیرے لاوے. اے دنیا مسافر خانہ, کوئی آوے کوئی جاوے, ایتھے کسے دا زور نہیں دا, ایتھے کسے دا زور نہیں, نبی ولی کسے دا کوئی زور نہیں دا. سب ٹر گئے, اساں بھی ٹر جانا ہے. کوئی بادشاہ کوئی پیسے والا کوئی نہیں رہے گا. اس وقت جدو ہاسپٹل دے اندر اسی جانا ہے, جدو ڈاکٹراں نے کہنا نا بس 2-4 منٹ ان دی خدمت کر لو, پھر ڈاکٹراں نبضاں چھوڑ دینی نے, تیرے کروڑا روپیے اوتھے بند ہو جانے نے. اوتھے ڈاکٹر نو کہے گا نا ارب کروڑ انہیں لے لے انہوں بچا لو, کہے گا نا نا اے نہیں ہونا. سب کچھ اوتھے تینوں اوتھے فنا ہوندا نظر آوے گا, سب کچھ فنا ہوندا نظر آوے گا. تیاں تے پتر تیرے والے ویکھدے نظر آن گے, تو انہاں والے ویکھدا رہے گا حسرت دی نگاہ نال, مینوں بچا لو. حضور نے فرمایا کہ جدو انسان دی روح نکلدی ہے نا, انسان دی روح نکلدی ہے وہ انجی ہے کہ جویں ڈبدا نہیں انسان ڈبدا ہے, سمندر دے اندر ڈب رہا ہوے ہاتھ ماردا مینوں بچا لو. فرمایا کہ مرن والا انج ہی کر رہا ہوندا ہے, مینوں اج کوئی بچا لے, اج مینوں کوئی بچا لے. تے حضور نے فرمایا کہ جڑا گناہگار تے جناب فرمانی میں جڑے بندے نے زندگی گزاری, فرمایا کہ حضور نے فرمایا اے صحابہ ایک کپڑے نو کنڈیاں تے سٹ دیو, پھر انہوں کھچو, اوندا کی حال ہوئے گا؟ فرمایا کہ انج گناہگار دی جدو روح نکل دی اوندا حال ہوندا ہے. تے جڑا نیک بندہ ہوندا ہے اون دی یاد دے وچ زندگی گزاردا ہے نا, انہوں پھر فکر کرن دی لوڑ نہیں. بس اندے والے اسرائیل نے اپنی رحمت دی نگاہ کرنی ہے تے روح نکل جانی ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں, بادشاہ دے حضرت ابراہیم بن ادم بادشاہ دے دل تے جدو چوٹ لگی نا 3, انہوں نے فقیری دا لباس پہنیا, سارا کچھ چھوڑ دیتا, او ککھاں دے کلی پا لی جا کے, اوتھے جا کے نا تے اللہ اللہ شروع کر دیتا, اللہ دی یاد شروع کر دیتی. پیچھے جڑا وزیر سی وہ بادشاہ بن گیا. ایک دن وزیر بادشاہ کولو گزریا تے انہیں آکھا ککھاں دی کلی پہلے تے کدے نہیں سی ویکھی. اندر چاتی مار کے ویکھیا کہ اندر بادشاہ ابراہیم بن ادم بیٹھا ہے تے سوئی دے نال اپنی گدڑی سی رہا ہے. بولے ذرا, گدڑی سی رہا سوئی دے نال.
تے وزیر بادشاہ کہنے لگا کہ بادشاہ اوتھے ایڈے ایڈے قیمتی لباس چھڈ کے تے تے سوئی نال گدڑی بھی آپ سینا ہے۔ بادشاہ نے کوئی لفظ نہیں بولیا، بس اپنی سوئی پکڑی تے نہر دے وچ سمندر دے وچ سٹ دتی۔ گرامی قدر حضرات اپنی سوئی نو دریا دے وچ سٹ کے فرمایا کہ دریا دیو مچھلیوں ذرا میری سوئی مینوں دیا جے۔ او دریا دیا مچھلیاں اپنے منہ دے اندر سونے دیاں سوئیاں لے کے آ گئیاں۔ بادشاہ کہنے لگیا سونا تا میں پیچھے بڑا چھڑ کے آیا، مینوں میری اوہی سوئی دیو جن دے نال میں گدڑی سی رہا۔ تے مچھلیاں دی سردار سوئی لے کے آ گئی تے ابراہیم بن آدم بادشاہ وزیر بادشاہ والے ویکھ کے کہنے لگا اے وزیر بادشاہ کس او بادشاہی چنگی ہے یا بادشاہی چنگی ہے؟ او وزیر بادشاہ کہنے لگا جی حضور بادشاہی تا آئی چنگی ہے جتھے جانور بھی آکھے لگ دینے ہیں، جتھے جانور آکھے لگ دینے۔ ایک باری کملی والے دا انسان ہو جاوے نا تے پھر جانور بھی آکھے لگ دینے، جانور بھی آکھے لگ دینے۔ اگر میں ایتھے گفتگو کراں کہ کندے کندے جانور آکھے لگ دے سن تے اے پورے ایک جمعے دی تقریر ہے۔ اللہ تعالیٰ سانو فکر آخرت رکھنے دی توفیق عطا فرمائے۔ اتنی گفتگو شاید کہ کسی دے دل دے وچ ایک گل اتر جائے، کوئی نمازی بن جائے، کوئی قرآن پڑھن لگ جائے، نیک اعمال کرن لگ جائے، رزق حلال کمان لگ جائے، تے 5 وقت نمازی ہو جائے۔ بس اج دا عنوان میرا ایہی سی، ایہی سمجھانا سی سارے نو کہ ختم ہو جانا، سب فنا ہو جانا، کچھ نہیں رہ جانا، بس کل من علیہا فان، سب کچھ فنا ہو جانا ہے۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ۔